بھائی طلال ڈار صاحب، کوئی ہک بندہ ثابت کر چھوڑے جس بشر دا دل میں تروڑیا ہے۔ واہ، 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 واہ۔ مہربانی جناب۔ کہ کوئی ہک بندہ ثابت کر چھوڑے جس بشر دا دل میں تروڑیا ہے، سنگتاں دا دھاگا کہیں جا تے جے ونج کے میں ادھ روڑیا ہے۔ صدقے۔ اور سجناں نوں لٹ کے کدے نہیں کھادا، میں تاں بل کے اپنا بوڑیا ہے۔ جایا صاحب، میں زندگی چ ایہو کجھ جوڑیا ہے، جیہڑا سیفی کھا پی۔ ہائے، جیہڑا سیفی کھا پی چھوڑیا ہے۔ تاڑی مارو۔ واہ ہڈالی آلیا واہ، ماہیا دا کینڈ کیتی کھڑا۔ مہربانی جناب۔ بھائی عاصم مزمل اعوان صاحب، مہربانی۔ مہربانی جناب۔ جناب بھائی عثمان کڈان صاحب، تہاڈے واسطے اک شعر پڑھدا پیاں کہ ادی زیارت واسطے ارلی من توں اساں پرلی من گئے ہاسے۔ واہ واہ، واہ واہ۔ ادی زیارت واسطے ارلی من توں اساں پرلی من گئے ہاسے۔ او سادر سیفی تنیا ہا، اساں اس در تن گئے ہاسے۔ اچھا۔ اور ہویا کے؟ ہویا انج بھائی، اللہ راضی ہو گیا دوواں گھراں تے۔ واہ واہ۔ او تھی سیر توں من گئے ہاسے۔ ہک دوئے نوں ہس کے ڈٹھا ہا، اتھوں بیلی بن۔ ہائے ہائے، اتھوں بیلی بن گئے ہاسے۔ تاڑیاں مارو یار۔ مہربانی جناب۔ زوردار تاڑیاں مارو۔ واہ بھائی واہ۔ مہربانی۔ واہ ہڈالی آلیا واہ۔ مہربانی جناب۔ کہ کسا سمجھ کے بخت دی چڑھتل توں مینوں سجن لتاڑی وتیوں۔ صدقے، صدقے۔ کسا سمجھ کے بخت دی چڑھتل توں مینوں سجن لتاڑی وتیوں۔ میری سنگت دی جڑ تے نفرت دی ماری آپ کہاڑی وتیوں۔ واہ واہ۔ اور لڑ لگ کے سیفی غیراں دے کیتی گیم کراڑی وتیوں۔ کیہڑی؟ میرے بارے میریاں دشمناں نوں نت فلماں چاڑھی۔ ہائے ہائے، تاڑیاں مارو یار جے جیندے کھڑے ہو تے۔ واہ بھائی واہ۔ شیرباز سیفی۔ اچھا، میرے استاداں دا حکم جناب ملک اختر حسرت صاحب، میرا چھوٹا بھتیجا نبیل دی فرمائش آہی کہ تساں پرکھیا ہا جداں سیفی نوں، میں جو فیل آں پاس نہ کروا۔ واہ واہ، واہ واہ، توجہ۔ ڈار بھائی سریاب صاحب، کہ تساں پرکھیا ہا جداں سیفی نوں، میں جو فیل آں پاس نہ کروا۔ جے الے سچ تے کوڑ نہ کھیڑو ہا، تاں اج ڈھیر قیاس نہ کروا۔ صدقے۔ اور نالے کر کے فیصلے بے تکیائی دے، او تساں ختم احساس نہ کروا۔ پہلے چنگے جنے بنوا، سنگتاں دی اورے سڑک کراس۔ ہائے، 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 ہائے۔ جیہڑا بندہ تاڑی نہ مارے، قسمے کنجوسی دی انتہا پیا کردا اے۔ زوردار تاڑیاں دی۔ مہربانی جناب۔